الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي افوض امری للہ ان اللہ بصیر بالعباد اللہم صلی علی محمد وآل محمد صلوات اپنے اپنے گھراں خیر و برکت واسطے اپنیاں اولاداں دی سلامتی واسطے اپنے مرحومین دی مغفرت واسطے صلوات صلی اللہ برادر محترم ڈاکٹر نیر عباس صاحب دے قبولیت عبادت واسطے انہاں دیاں اولاداں دی سلامتی واسطے انہاں دے برکت رزق واسطے انہاں دے مرحومین دی بخشش مغفرت بلندی درجات اور مقام جنت الفردوس واسطے صلوات اللہم صلی اللہ وآل محمد ملت جعفریہ دی سر بلندی واسطے دشمن دی ناکامی واسطے دین آل محمد دے تحفظ واسطے عزاداری مظلوم کربلا دی حفاظت واسطے مظلوم مسلمانہ دی حمایت و نصرت واسطے ظالم امریکہ اسرائیل حواریون دی نامودی واسطے ملک پاکستان دے استحکام سلامتی و امن واسطے صلوات عادی برحق حجت خدا جانشین مصطفیٰ وارث کربلا فرزند زہرا حضرت ولی عصر علیہ السلام دے ظہور دی تعجیل واسطے صلوات اللہم صلی اللہ محمد ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ الذی هو اقرب الی من حبل الورید اللہم نور قلوبنا بولایت آل محمد بھلا ہونے خیر ہونے الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین الذی قیلا فی شانہ وما ارسلناک الا رحمتا للعالمین وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المظلومین الذین اذهب اللہ عنہم الرجس وطہرہم تطہیرا دعائے مالک بے نیاز سب دی حاضری قبول فرمائے
او کریم اللہ لفظاں دا محتاج نہیں، ہر مرد و مستور دی دلی دعا قبول فرمائے۔ کریم اللہ سب نو خیر و برکت عطا فرمائے۔ پاک امام حسین دی عزت عظمت دا واسطہ میرا اللہ ہر کہیں دے دلہ دی تختی تے لکھی ہوئیں دعائیں قبول فرما۔ ساڑھے انتہائی لائق عزت برادر ڈاکٹر نیر صاحب دا اہتمام مجلس قبول فرما۔ مالک انان خیر و برکت عطا فرما، انان دیاں اولادان سلامتی عطا فرما، انان دے مرحومین دی بخشش مغفرت بلندی درجات فرما۔ میرا پاک اللہ میری قوم تے رحم فرما، سن پیغام کربلا سمجھن دی توفیق عطا فرما، سن مقصد کربلا تے عمل کرن دی توفیق عطا فرما۔ میرا اللہ کربلا عطا کیتی تے کربلا دی روحانیت بھی عطا کر۔ میرا پاک اللہ حسین عطا کیتے تا حسینیت بھی عطا کر۔ میرا پاک اللہ دین عطا کیتے تا دین تے عمل دی توفیق بھی عطا کر۔ میرا پاک کریم حلال اختیار کرن دی حرام تو بچن دی توفیق عطا فرما، واجبات دی ادائیگی دی توفیق عطا فرما، مظلوم دی حمایت دی توفیق عطا فرما، ظالم تو دوری دی توفیق عطا فرما۔ میرا کریم اللہ میرے پاک ملک نو سلامتی عطا فرما، اور میرے امام علیہ السلام دے ظہور تعجیل فرما۔ قبولیت دعا واسطے سارے صلوات پڑھ لو۔ اللہم صلی علی محمد و آل محمد وعجل فرجہم۔ تعریف ہے اس خدا واسطے جیڑا لائق تعریف ہے مگر محتاج تعریف نہیں، لائق عبادت ہے مگر کہیں دی عبادت دا محتاج نہیں، ڈھیر ساریاں طاقتاں دا مالک ہے کمزور نہیں، اپنیاں طاقتاں دے اظہار واسطے کسی فوج یا لشکر دا ضرورت مند نہیں، پھر ہر جاتے راندے ہر ویلے راندے، موجود ہے نظر نہیں آندا، جسم نہیں رکھدا، اپنے کامل قدرت دے نشانیاں دے ذریعے ہر جا تو ظاہر ہوندے، پھر ساری کائنات جیڑی تو سوچیں تا عقل چھوٹے، تو لکھیں تا قلم چھوٹے، تو بولے تا الفاظ کوئی نہیں، ایڈی وڈی کائنات، زمین آسمان کہکشاں بلیک ہول اگاں کائنات نظام شمسی جو کچھ بھی ہے اس پوری کائنات سب تو زیادہ محبت انسان نال کریں دے، سب تو ڈھیر محبت انسان نال کریں دے، صرف نیکاں نال نہیں کریں دا گناہگاراں نال بھی کریں دا۔ شرط ہے جو گناہگار زندگی اچ گناہ تو پیچھا ہٹ جائے، رحمان تے رحیم پیار اتنا کریں دے، 70 ماواں دی محبت تھوڑی ہے اس طاقتور دی کمزور بندے نال محبت، پھر صرف پیار نہیں کریں دا، صرف محبت نہیں کریں دا، وقت انسان نو سردار بنایا، جتنیاں مخلوقان ساریاں دا، فرشتیاں دا سردار، جنہ دا سردار، او سیاریاں ستاریاں پتہ نہیں کتھو کتھو تائیں ران آلیاں تمام مخلوقان دا انسان نو سردار بنایا، وقت انجا کھانچا شوق نال پیدا کیتا، بندے نو شوق نال بنایا، پھر آدھا یہ لفظ میں چنگا لگا ہے، قرآن دی آیت دا مفہوم عرض کر رہے ہیں، جو اللہ اپنے بندے نو شوق نال بنایا ہے، اشرف المخلوقات بنایا، پھر اس دنیا تے بھیج کے انسان دی عزت اور وقار نو سلامت رکھن واسطے کچھ قانون بنائے جنہ دنا اسلام رکھیا۔ میں پھر آدھا میرا مقصد ہے سمجھاونا، وقت گزارنا نہیں،
انسان دی عزت و وقار نو باقی رکھن واسطے کچھ قانون بنائے جنہ دا نام اسلام رکھیا سی۔ جیڑے کام انسان دی ذلت دا باعث آئین انہاں حرام بنایا، جیڑے کام انسان دی عزت اچ اضافے دا باعث آئین انہاں شریعت اچ واجب قرار دیتا سی۔ جیڑے کام انسان دی ذلت و رسوائی دا باعث ہیں، اللہ ذلت نہیں چاہتا، بندے دی رسوائی نہیں چاہتا، اللہ انسان نو ذلیل نہیں ویکھنا چاہتا، عزت دار ویکھنا چاہتا ہے۔ انہا 60-70 سال دی زندگی چ بھی تے ہمیشہ علی زندگی چ بھی اللہ انسان نو عزت دار ویکھنا چاہتا ہے۔ جیڑے کام انسانیت دی توہین دا باعث بن دیں انہاں شریعت اچ حرام بنایا، جڑے انسانیت دی بلندی دا باعث بن دین انہاں شریعت اچ واجب قرار دیتا۔ ہن بندہ تا بڑا تکڑا ہو کے فعل حرام کریں دے، جو میں کھون روکن والے، تھانہ میرا، کچہری میری، وکیل میرے، عدالتہ میریاں، طاقت میرے کول، اختیار میرے کول، وزیر میاں، ایم این اے میاں، پیسے والا میاں، کون ہے میں نے روکن والا؟ اتو ساد مار کے آدھے تکبر چنگا نہیں ہوندا۔ اگر میری گل تے سمجھ نہیں آئی تا نمرود دی طرف ویک، فرعون دی طرف ویک۔ ہاں میں تو صرف فعل حرام چند قرار دیتے ہیں تاکہ تیری توہین نہ ہوئے۔ میں اس ویلے بھی تین جاندہ جلے تو بے بس آویں، میں اس ویلے بھی جاندہ جلے تین نجاست تے طہارت دا پتہ ہی نہ ہوندا، میں اس ویلے بھی جاندہ جس ویلے تیرے ہتھاں تے پیرائیں طاقت کوئی نہیں ہوندی، او میں تیری ماں دے دل لے تیری محبت پیدا کرن والا، جڑی آپ تکلیف برداشت کریں دی آئی، تین پرسکون رکھیں دی آئی، او دے دل اچ محبت پیدا کرن والا میں اللہ۔ پھر ایک قانون بھی، اگر سارے مخالف ہوویں اللہ دا نقصان کوئی نہیں، ساری دنیا سجدہ ریز ہو جائے اللہ دا فائدہ کوئی نہیں۔ قانون ہے جو دوست اس دا فائدہ نہیں کر سکدا، دشمن اس دا نقصان نہیں کر سکدا۔ پھر آدھا پہ ہے توجہ نال، انہاں قوانین تے عمل کر لے، او زندگی سکھی ہو ویسی آ جہن دے وچ دکھ کوئی نہیں۔ توجہ فرمائے سو، میں پھر آدھا اللہ دے میرا آکھا مان لے، او زندگی سکھی ہو ویسی آ جہن دے وچ دکھ کوئی نہیں۔ مرن تو بعد دو زندگیاں، ایک پوری دکھاں نال بھری ہوئی تے ایک پوری سکھاں نال بھری ہوئی۔ توجہ ہی نہیں یا کوئی نہ؟ اس تو سو کے لفظ میرا خیال ہے ساڑھے وسیب نہیں کوئی نہ۔ مرن تو بعد جیویں دو قسم دیاں زندگیاں، ایک پوری دکھاں دی بھری ہوئی جہن دے وچ سکھ کوئی نہیں، ایک پوری سکھاں دی بھری ہوئی جہن دے وچ دکھ کوئی نہیں۔ جیڑی دکھاں دی بھری ہوئی ہے اس دا نام دوزخ ہے، جیڑی سکھاں دی بھری ہوئی ہے او دا نام جنت ہے۔ وقت کماونی آپ ہی اللہ دا کام آئی 14 دے ذریعے جنت دے راہ دسنے، جنت حاصل کرن دے طریقے دسنے۔ وقت جنت کماونی ہر کہیں آپ ہے، توجہ کرے ہے ذرا، ہر کہیں آپ کماونی ہے، کیونکہ اللہ پاک پیغمبر تے 12 امامہ دے ذریعے دسا چھوڑے اے جنت دا رستہ ہے، جہنم دا رستہ ہے۔ جنت دا راہ ہے جتے 14 دے قدمہ دے نشان ہیں، جہنم دا راہ ہے جتے شیطان دی شیطانیت ہے۔ ہون یا علی ہون وقت میں دیتا س عقل، پہلے ہادی دیتے مڑ پیدا ہون دے بعد کے دیتا ایویں نال نال ٹریا ہے۔ اس عقل اچ پیدا کیتا شعور، اس شعور دے ذریعے آکھیاس بھئی اینو کر استعمال، جو حق دا راہ کیڑا ہے تے باطل دا راہ کیڑا ہے۔ اس عقل نو کر استعمال، جو 14 دا راہ کیڑا ہے تے شیطان دا راہ کیڑا ہے۔
جلے عقل ہاتھ آونجی استعمال کر لے مڑ شیطان دے راہ تے نہ ٹرے 14 دے راہ تے ٹر تیرے اور جنت دے درمیان صرف موت فاصلہ رہ ویسی ہے ہون پوچھئے اپنے آپ تو اساں کیڑے راہ تے ٹر دے پے آئے ایک بے تو نہیں پوچھنا ایک غلطی کر باسو ایک دوجے کو لو اگر پوچھئے نا تے فساد بپا ہوئے دے میں ڈاکٹر صاحب تو پوچھا جو کتھے جا رہے ہو نہیں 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 میں نے کہ پتہ ہی نہ دی نیت دا معیار کی ہے بعض اوقات غلط نظر آمڑ والا کام چنگا ہوندہ ہے بعض اوقات چنگا نظر آمڑ والا کام غلط ہوندہ ہے کیونکہ شریعت دی بنیاد حدیث انما الاعمال بالنیات میں نے کہ پتہ کام کرن والا نیکی دی نیت نال کر رہے ہیں یا برائی دی نیت نال کر رہے ہیں جلے میں نے پتہ ہی نہیں ہے میں دوجے دی ایڈی ٹو کیوں کراں میں چاہیے ہے میں اپنی فکر کراں پہلے تا اپنے آپ تو پوچھا جو جیڑے راہ تے تو ٹردا ودا ہے اے 14 دا راہ ہے یا شیطان دا راہ ہے پہلے تے 14 دا راہ سنجھاننا پوسی جو اس رستے دے اتے سجدہ خدا بھی ہے اطاعت خدا بھی ہے اس راہ دے اتے مظلوم دی مدد بھی ہے اس راہ دے وچ ہمسائے دا خیال بھی ہے اس راہ دے وچ مومن دا احترام بھی ہے اس راہ دے وچ اللہ دے پیغام دی اطاعت بھی ہے اس راہ دے وچ تربیت اولاد بھی ہے اس راہ دے وچ نیکی بھی ہے اس راہ دے وچ شرم و حیا ہے اس راہ دے وچ سچ اور سچائی ہے اس راہ دے وچ حلال خوری ہے اس راہ دے وچ عزت و برکت ہے اس راہ دے وچ پاکیزگی ہے اے راہ آل محمد والا در اصل صراط مستقیم ہے و دوجا راہ جڑا شیطان دا بسم اللہ تن مالک صحت دے وے دوجا راہ جڑا شیطان دے اس راہ تے برائی توجہ کرے آئے شیطان آلے راہ تے بے حیائی شیطان آلے راہ تے بے غیرتی شیطان آلے راہ دے اتے بے ہودگی حرام خوری آوارہ گردی کوڑا دے پہاڑ دھوکہ بازی فریب حرام دا مال ظالم دا ظلم لوگاں نال نا انصافی مومن دی توہین اولاد دی آوارگی والدین دی توہین اے شیطان دا رستہ ہے میں دو جھلکاں بھی کھائیں صرف باقی تفسیر لمبی ہے تاکہ بندہ پہچان کرے جو میں کیڑے راہ تے ودا 14 دا راہ اچھائی دا رستہ شیطان دا رستہ برائی دا رستہ ہن اساں منے ہیں 14 نو منے ہیں نا منے ہیں تے انہاں دی مننی بھی ہے یا کوئی نہ او صدیں دے پینو راہ وانج اے چنگا راہی او دے نوانج او شیطان دا راہی اور سوکھا چکرا 14 ساتھ بے مریں دیر اذان ہوئی ہے اے ڈاکٹر صاحب ڈھیر سارا لنگر پکائے ہیں مکن آلا نہیں پہلے سجدہ کر لے موڑ لنگر کر لے تے موڑ مجلس اچھ لگا جی شیطانہ دا جلدی وان جو موک نہ ونجی کی دائیں 14 دی آواز کی آندھی بھی یہ پہلے سجدہ کر لے شیطانہ دا جلدی کر کے دائیں موک نہ ونجے حالانکہ مکن آلا نہیں ہوندہ نیاز حسین بابرکت ہوندی ہے ذرا توجہ کرے آئے بسم اللہ کرا صلوات پڑھو بابا سے بولا او میرا سید او میرا سردار بسم اللہ کرا حضور جی سو بسم اللہ زندگی درازوں نے آباد و شاد رہو بسم اللہ ہے نا توجہ بس 2-4 لفظ اور سن لو میرا سائیں تشریف لے آئے توجہ ہے 14 دا رستہ اچھائی دا رستہ شیطان دا رستہ برائی دا رستہ 14 دا رستہ صراط المستقیم کیونکہ صراط مستقیم دی اللہ نال وضاحت کیتی ہے صراط الذین انعمت علیہم اللہ دیا کل نعمتوں انعام 14 تے نازل ہوئے لہذا 14 دا رستہ صراط مستقیم ہے او میرے ویروں چھوڑ دیو غفلت
رسماں چھوڑو دین اپنائیو. ہن تساں ہو نا اساں پڑھن والے نماز دی گل کریے تواڈے کولوں 9 دفعہ معافی منگدے ہاں اس گل کرن دا فائدہ ہی کوئی نہیں. جوان آ دین بھئی کوئی گل بڑی خطرناک ہے جیڑی کرن تو پہلے معافی پیا منگدا ہے جتھے اثر ہی ہونا ہے تے وہی نہیں ہوندا. ویرو نماز 6ویں امام دی آخری وصیت سناواں چا جعفری سڑویندے ہو نا آخری وصیت امام دی جلے زندگی دے تسوی دے ساتھ ٹوٹ دے پیا اس ویلے فرمایا او میرا کاظم بچڑا میرے شیعہ میرا پیغام دیویں جڑا نماز نو کمزور سمجھیندا ہے او جعفر صادق دا کچھ نہیں لگدا. تھوڑے جو اور اگاں ٹری تو جے کربلا والے پاسے آ گئی. بعض اوقات ڈرایا گیا ہے نماز تو اس واسطے ڈرایا گیا ہے جو ڈراون والا آپ بے نماز آئی. ایسے ایسے فیر کیتے گئے جنہاں دے چ برود ہی کوئی نہ آئی. بھئی کربلا وچ لوگ آدے ہیں جلدی امام حسین نو مارو ساڈی نماز قضا پئی ہوندی. انجی آکھیا تربیت انجی کیتی گئی ہے غلط کیتی گئی. تن کہا کیا جیڑی نماز یزیدی پڑھنے پہنو عبادت ہے نماز تا او عبادت ہے پڑھاون والا حسین ہے حفاظت کرن والا زہیر ابن کین ہے. او نماز کیوں نہیں دسی گئی؟ بسم اللہ کر. او نماز کیوں نہیں دسی گئی؟ این کربلا دی جنگ دے شباب وچ صرف پڑھی نہیں حسین با جماعت پڑھائی ہے. پھر میں آدھا باقی تے پڑھن انہاں دی مرضی نہ پڑھن انہاں دی مرضی او جانن تے انہاں دے دسن والے جانن. عزادار تا مسلے تو دور نہ ہوئے. جیڑا عزادار صدویند ہے او مسلے تو دور نہ ہوئے. کیوں؟ میں آکھ سکدا شاید ممکن ہے اے عزادار دی نماز آئی جس نو آکھیا گیا الصلاۃ معراج المومن. نماز مومن دی معراج ہے. ذرا توجہ کرے لطف آوے تا دعا کرے. معراج پہلے ویکھ لئیے. معراج کینو آدن؟ جنتاں دی سیر نو معراج آدن. ایویں نا بابا پاک پیغمبر دے معراج دی جلے گل کرینے ہیں مڑ جنت دی سیر دسینے ہیں نا. کہ خیال ہے عزادار دی نماز ہی تے جنت چے نہیں. میں پھر آدھا پہلے مسلے دا جائزہ لے. بھئی مسلح ہوندہ ہے سجدے دی جاتے مٹی دا ایک ٹکڑا ہوندہ ہے. ایویں او مٹی دے ٹکڑے نے کیا دیا ہے جی بابا سجدہ گاہ یا دوجہ نائدہ خاک شفا اے کتھوں دی مٹی ہے؟ کربلا دی. تے کربلا کیا ہے؟ جنت دا ٹکڑا. بھئی کربلا محلہ ہے نا او منے دے او کربلا جنت دا ٹکڑا ہے. تے اے جڑی مٹی اے خاک شفا اے خاک کربلا اس دا مطلب ہے اے کربلا دا ٹکڑا جے دا ترجمہ ہے جو اے جنت دا ٹکڑا ہے. میں اللہ دی کائنات کوئی ایسا نمازی وکھا جڑا عبادت تو پہلے اپنی جنت مسلے تے پہلے رکھے عبادت بعد شروع کرے. میں کوئی ایسا نمازی وکھا عزادار دے علاوہ جڑا جنت پہلے رکھیں دے. اے جنت ہون 4 رکعت نماز ظہر پڑھدا واجب قربتاً الاللہ عبادت قربتاً الاللہ پڑھن لگا جنت دے لالچ وچ نہیں. جنت تا پہلے میرے کول موجود ہے. یا علی یا علی یا علی. 4 رکعت نماز ظہر واجب پڑھن لگا اللہ نو لائے کے عبادت سمجھ کے جنت دے لالچ وچ نہیں. اللہ میں جنت تا پہلے دے چھوڑیے تے نہ جہنم دے خوف تو جن دے کول کربلا ہے اس نو جہنم دا خوف کیسا. پھر اگلا جملہ دیواں ہدیہ کراں دعا دے سو. میں اج بے نماز دعا کریا ہے تاکہ تسا نمازی ہو جاؤ. میں تہاڈی توہین نہ کر رہا تو متوجہ کر رہا.
اج بے نمازاں کولو اپیل کرساں دعا کرے آئے. پھر صرف جنت نہیں رکھی تو ایک عبادت دے وچ دوئی عبادت بھی جاری ہے. ایک عبادت ہے اللہ دی نماز، دوسری عبادت ہے زیارت کربلا. اوئے ہوئے نہیں یہ ٹکڑا خاک شفا دا کتھوں دی مٹی کربلا دی جلے نماز پڑھدا پہ ہوندا نظر کدے ہوندی ہے سجدے گا خاک شفا کربلا تے. ہن کیڑا خوش نصیب ہے وہ بندہ جس دی نگاہ کربلا تے ہے، عبادت خدا دی ہے. پھر اگا کھاں جڑے آدن جو میں بڑا خوش نصیب ہاں، بے شک خوش نصیبی ہے. بار بار آدن میں ہر سال دا زوار ہاں، اللہ نصیب بلند کری. تے اس ویلے تو بھی پریشان نہ ہونا، ایویں اپنی جیب چو کھا کے شفا کڑ کے سجے ہاتھ تے رکھ. او جیویں ہر سال دی زیارت قبول ہوگی، تو ہر سال دا زوار ہے. میں ایک ایک دیوار وچ 5 وار دا زوار ہاں. کیڑی وڈی عدالت ہے اللہ دی کائنات دی. اے او عبادت ہے جس تو اللہ کسی نے محروم رکھے ہی نہیں. بھئی پیسے آلے تے ٹر گئے کربلا، مزدور گھر رہ کے روندہ بیٹھے جو میں کربلا ونجا. اللہ دے میری عدالت دا تقاضا ہے اگر تیرے کول پیسے نہیں تو کربلا نہیں پہنچ سکیا، میں جو علا کل شین قدیرہ میں کربلا تیرے گھر پہنچا دیتی ہے. 2 رکعت نماز ہدیہ زیارت چپاڑ تے کربلا دو منہ چکار. لمبی عربی نیوی آندی اتنا چاک السلام علیکہ یا ابا عبداللہ. زیارت دا ثواب تیرے نام اعمال اچ لکھی ویسی. نہ مسلے تو دور ہو، جڑا مسلے تو دور ہوندے او حسین تو دور ہوئے دے. میری گل ذہن وچ رکھ بابا، میرے لائق عزت، میرا جوان، میرا بزرگ، میرا بھائی، میں جو اپیل کر رہا اس تے غور کر. جڑا مسلے تو دور ہوئے دے او حسین تو دور ہوئے. باقی جڑا آکھیا ویندے نسبتاں بھئی او آدھیاں نسا نماز پڑھنی ہے، یزیدیاں دا تا نماز نال رشتہ ہی کوئی نہیں. ہن جڑا بندہ یزید نال نماز منسوب کریں دے، اگر یزید نماز پڑھدا بھی ہوئے تین کہ آکے اس دی نماز عبادت ہے، او دی نماز سیاست ہے. میں پھر آدھا یزید دی نماز اگر پڑھدا بھی آتے سیاست کی میں لوگاں دی حمایت حاصل کرنا، اللہ دی رضا حاصل کرنا عبادت ہوندہ ہے، لوگاں دی حمایت حاصل کرنا سیاست ہوندہ ہے. اے آرین الیکشن مجلسہ تو امیدوار انج کر کے بیٹھے نظر آسن پیچھا مڑ مڑ کے. عبادت تیری ہے، سردیے چاندہ ہے، گرمیے چاندہ ہے، دوروں آندہ ہے، محنت کر کے آندہ ہے، ہر جتھے ہوئے ہر سال تے ہر ویلے آندہ ہے. تے جڑے موسم دے موسم آندے ہیں او عبادت گزار نہیں ہوندے، او سیاست دان ہوندے. کئیاں نے ویک کے علمد چاہے ہوندے نے زلجناہ دیاں واگاں پکڑ کے پچھا لوگاں دل وے دے بھئی اسی آئے ہوئے ہیں. میں آدھا ہونا اگر سن تقابل سن، اگر یزید نماز نہ پڑھدا اس دی کرسی نہیں بچ دی. اگر خدا نہ خواستہ حسین نماز تو دور ہوندہ دین نہیں بچ دا. حسین دی نماز دین ہے، حسین پڑھیے تے لوگاں پتہ لگے جو دین دی بنیاد دا نا نماز ہے. باقیاں دا تے نماز نال تعلق ہی کوئی نہیں. میرا مسلح گواہ ہے، میرے مسلح تو صدا آ رہی ہے جو میں نماز کسی سیاستدان تو نہیں لئی، کسی حکمران تو نہیں لئی، میں نماز لئیے تا کربلا تو لئیے. سن لے جملہ آ گیا مسائب کے میرا بچڑا حیاتی ہوئی جی. میں نماز کتھوں لئی ہے ہون تا اپنے آپ نال وعدہ چکرو جو کوشش کر سائیں اللہ دی بارگاہ سجدہ ریز ہومنا. اس دی وجہ کربلا لیا قضا نہیں کیتی تے عزادار کیوں کرے. میں آکھ سکدا جلے ڈا محرم
کربلا بغیر نماز دے مکمل نہیں، توت ازادار دی ازاداری بغیر نماز دے کیویں مکمل ہے؟ کدی اکھی بند کری جلے سستی ویڑ ونجی مسلے تے ونجن تے دل نہ آکھی، اکھی بند کر کے کربلا دے ٹبیاں چ لگا وان، اس ویلے ویکھیں جدا محرم ڈے گزر گیا، چاند پاکیزہ مستورات آئیں جنہاں دے خیمے جل گئے، او بڑیاں وڈیاں پردادار آئیں انہاں دیاں چادراں لے گئی ہیں، او روندیاں ودیاں حقلیاں نہیں، سجے کھبے یتیم روندے ودے، ادو مستوراں دے وین پہ آندے، کہیں ویلے کوئی بال سنبھلیں دیاں، کہیں ویلے کوئی بال سنبھلیں دیاں، ادو مغرب دی نماز دا ویلا ہوندے، لٹی ہوئی چادر، کھلے ہوئے وال، جلے ہوئے خیمے، روندے ہوئے یتیم، سارا کچھ بھول کے کربلا دی ریت تے تیمم بیٹھی کریں دیئے۔ او میں کائنات قربان کراں، سمجھ آگئی نے میری گال؟ کربلا دی ریت تے تیمم کریں دی پئی ای دھی زہرا دی، تنالے بھی پڑھی ونجا جو جلے تیمم کر کے نماز پڑھن تو پہلے بی بی انج دعا دے ہاتھ چاہے، سنے آئے کربلا سنو، انج دعا دے ہاتھ چاہ کیا دیئے، میرا اللہ تو جان دیں جو میں نبی دی دھیاں، میرا اللہ میں شریعت تو واقف ہاں، میں پتہ ہے جو مستور دے سر تے چادر نہ ہوئے نماز نہیں ہوندی، او میرا کریم اللہ آج علی دی دھی ڈاڑھی مجبور ہے، میرے والی کھلے ہوئے میرے براد قاتلی دے دے پہن میں نماز پڑھ دی پہی ہے، شاءاللہ اسنا سلامت رانے، شاءاللہ دیاں دے پڑھ دیوں نے، اور میری عزتدار بیٹیاں، میری قوم دی غیرت، میری پاکیزہ سین دیاں کنیزہ، اولاد نو مجبور کیتا کر مسلے دے، سین دائی ہو ویلا یاد کر لیا کر، آپ بھی مسلے تو غافل نہ ہوئی کر، اللہ تیرا گھر آباد رکھسیا، سین زہرا دیاں دھیاں دی محنت دا صدقہ قضا نے سون دیتی، ادھے حالت ایک منظر اور وکھائی ونجا، ادھو مقتل ایک کٹھ ہویا غریب ہے، جہن دے بدن دے کپڑے لٹے گئے، جہن دے جسم تے گھوڑے بھجائے نے، اس دے کول بیٹھی ہے 4 سال دی دھی، ہولے ہولے آدھی پہ یہ بابا خیمیان بھا لگ گئی ہے، بابا میں تیرے کول پناہ لون آئی بیٹھی ہیں، بابا اٹھی ویکھنا مغرب دی نماز دا ویلا ہو گئے، بابا جلے ہوندہ ہمیں میں تیرے رلے نماز پڑھ دیا ہے، بابا اٹھی ہون میں پڑھن لگیاں تو میرے رلے پڑھ، اور میں بسم اللہ کر رہے تربیت آئی مولا حسین دی، میں آدھا کائنات کوئی 4 سال دی دھی وکھا جیڑی پیو دی میت دے کول کھڑ کے اللہ دی عبادت کریں دی پیو، اے درس کربلا میں جوانہ جو آکھے لفظ میں او دی تعمیل کرا، 2 جملے میں مسائب دے پڑھا جو توڑے حکم دی تعمیل ہو ونجے، او عزت آلے ہو دین بچامن واسطے لوگاں، حسین نو بھی ماریا، حسین دی بہن نو بھی ماریا، اے میں سوکھا لفظ نہیں آکھیا، حسین نو بھی مارے ہنے، دین بچاون دے جرم سیدزادہ، حسین نو بھی مارے ہنے، حسین دی بہن نو بھی مارے ہنے، وہ دکھا جملہ اس تو وڈا اے ہے، جتنا بھی مارے ہنے حسین نو ہکو وار مارے ہنے، بہن ایڈی غریب آئی کربلا تو شام تائیں ہر روز مرین دے آئے، کس ویلے نیزے دی انیاں مرین دے آئے، کس ویلے تازیانے مرین دے آئے، او وین کرسیں دا جملہ دیواں بھرانو مارے آنے لیکن او دے ہاتھ کھلے آئے، جڑے لے بہن نو مارے آنے اس دے ہاتھ بدے ہوئے آئے، بھرانو اتنا مارے آنے سکی بہن جنازے تے آئیے، بھرا دی لاش پہچان نہیں سکی، حسرت نال پوچھ دیا انتا آخل حسین، میری ماں زہرا دا لال حسین تو ہے؟ وین کر کے آدھیے یا جدہ صلی علیکہ ملیک السما
او نانا تیرے تے فرشتے درود پڑھ دین ہاذا حسین اپنے حسین نو آ کے ویکھ مرمل بالدماء خون وچ غلطان اج گھوڑے بھجائے نے میں نہیں پیا پتہ لگدا میرے بھرا دے سینے دیاں ہڈیاں کیڑیاں کانڈ دیاں ہڈیاں اے بھران ماریا نے تے بہن نو اتنا ماریا نے جڑے لے قیدہ نبھا کے ولی ہے نا معافی دیویا ڈکھا لفظ ہے سکا بھرا محمد حنفیہ سامنے کھڑا ہے ویدہ بھی آئی تے پوچھدا بھی آئی سجاد انہا مستورہ چ میری بہن زینب کتھے اس ویلے آدھی آئی محمد بھراؤ میں دو دیکھ من شام کھا گئی اجرکم اللہ میں بسم اللہ کرا مالک ہر حاجت قبول کری مالک ہر گناہ معاف کری قامت زینب سلاست ایام ترے دیوارہ دائیں علی دیاں دیاں کھڑیاں رہیاں بازار سجدے رہے آئے میں بسم اللہ کرا اے او بی بیاں جڑیاں ادھی رات لے نانے دی قبر تے ویندیاں علی چادر دے پردے بنائیں دائی جو کوئی غیر میری دیاں دا قد نہ ویکھے ترے دیوارہ دائیں سجدے رہے بازار کھڑیاں رہیاں علی دیاں دیاں سیدہ منت کرے نا مجرے نہ ڈٹھے کر ترے دیواراں چ لوگ نچ دے رہے زینب کھڑی رہی ہے نچ نچ کے بھرا دے قتل دیا مبارکنے دے آئے او میں بسم اللہ کراں او میں دارین قربان کراں انہا تری دیواراں شام دے بازار 5 لاکھ بدماش کٹھا ہویا بابا کتنے یاد کر لو جوانو 5 لاکھ بدماش بازار دا ماحول ہوئے بدماشاں دی بھیڑ ہوئے اتنی بھیڑ آئی او دے وچوں مرد نہیں گزر سکدا ہن اعلان ہویا علی دیاں دیاں پیدل ٹر دیاں اللہ اکبر اللہ اکبر دو جملے بڑے اوکھے ہیں نکیویں پڑھا جیویں لکھا ہوئے ہے زبان ساتھ نہیں دے دی لیکن مفہوم پڑھدا جڑے لے پہلا قدم بازار رکھیاس اتنی بھیڑ آئی کیویں سین دا متھا اس دیوار نال لگدا کیویں اس دیوار نال لگدا آئی سڈ مار کے آدھی آئی راہ دے وہ میں پردہ دارا مرحبا اجرکم اللہ کوئی فالتو گل نہ کرے سا لفظاں دا ذمہ دارا مقتل دا طالب علم سید سجادہ دیا ہے منحال جڑے لے شام دے اس بازار اچ لے گئے جتھا یہودی رہ دیا ہے ایک منادی اگا اعلان ودا کریں دا یہودیو جنہ خیبر دے بدلے لوڑیں علی دیاں دیاں قیدی بن کے مرحبا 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 دعائیں بھی مانگ ماتم بھی کر کوکاں بھی مار گناہ دی معافی مانگ یہودیو جنہ خیبر دے بدلے لوڑیں علی دیاں دیاں قیدی بن کے بازار آ گئی ہیں سیدہ دے اس ویلے یہودی عورتاں مکانہ دیاں چھتاں تے چڑھیاں خالیات نہیں کوئی پتھر چاہی ودیا کہیں کول بلدی آگ دے شولے آئیں اتنے پتھر مارے نے میری ہر مستور لو لوہان آئی او میں کائنات قربان کرا او میں دارین قربان کرا آخری جملہ سیدہ دے منحال بازار ایک ایسا موڑ آئے میں موت دی دعا منگی آئی آدھے آقا کیڑے ویلے فرمایا رش ڈھیر آئی میں ٹردہ پیا میری کانڈ پیچھا پھوپھی آئی میرے آسرے تے میری پھوپھیاں پیاں ٹر دیاں ہیں غربت آئی میرے ہاتھ چ زنجیر آئیں میری کانڈ پیچھا ایک رسی چ بہرا بیبیاں قید آئیں سیدہ دے منحال ایک کمینے میرا زنجیر چھکیا ہے
میں زمین تے جھڑ پیا سیدہ دے میں کلا نہیں پھوپیاں نال جھڑ پیا غربت آئی میں اٹھا نہ سکدا جو میرے ہاتھ بدے ہویا ہے پھوپیاں اٹھ نہ سکدیاں انہاں دے ہاتھ بھی بدے ہویا ہے میں لوگاں دیاں منتاں کریں دائیں پچھا ہٹ جاؤ جیڑی جان پئیے اے محمد دی میرا سید بھی